ڈاکٹر صاحب، ایہہ قاسم بھائی نیں جیہڑے ملاح نیں نا کشتی والے، ہاں جی۔ ایہہ ایتھے کشتی چلاؤندے نیں۔ ہن آپاں نوں کشتی دی سیر وی انشاءاللہ کراؤن گے۔ صحیح۔ تے اوہ سیانے کہندے نیں نا کہ لوکاں دے پکے ویکھ کے تے اپنے کچے نہیں ڈھالی دے۔ ایہہ ویکھو ماشاءاللہ ایتھے گزارا کردے نیں تے توکل کیہتے؟ میرے سوہنے رب تے۔ ایتھے ماشاءاللہ تسیں ایہدے اندر سوندے او؟ جی ہاں، ایہدے اندر سوندے آں۔ تے مکان لئی کوئی نہیں ذریعہ ذروعہ؟ نہ۔ تے ایتھے سردی سُردی نہیں لگدی؟ بس سردی لگدی اے تے جی بسم اللہ کر کے نبھا لے۔ ہاں جی، گرمی وی آؤندی۔ دیکھو جی، اوہناں دی رب تے توکل آ، غربت دے حال آ کہ میں تہانوں کی دساں، غریب بندہ تے گھیو نہیں لے سکدا، ٹھیک آ، تے فیر وی ایہہ ساڈے نالوں جوان آ۔ بالکل۔ ساڈے نالوں عمر زیادہ۔ کنی عمر اے بابا جی؟ 70 سال۔ اج وی ٹر کے تسیں کنا سفر کر لو گے، کنے میل؟ ایہہ میں تے اتھوں اگر میں ٹراں تاں گھنٹے دے وچ میں کوڈل لے لال سوہرے پج جاؤں۔ واہ۔ یعنی 30، 40 میل۔ جی ہاں، شکر تے۔ او جیویں، جیویں، جیویں سائیں، جیویں، جیویں، جیویں۔ 40 میل گھنٹے چ کہندے سفر کر سکدا اور میں کردا رہنا تے کر وی سکدا۔ سجنو، جیہڑا 1200 بندے نوں نہر ٹپاؤندا روز اپنی کشتی تے، ایداں ای آ جی۔ تے اوہ کر وی سکدا۔ ایہدا حساب لاؤ، 1200 بندے نوں جانا آؤنا، ایہہ تے 40-50 کلومیٹر تے اونج ای بن جاندا۔ 70 سال the age دے وچ ای بہت زیادہ فٹ نیں ماشاءاللہ۔ بالکل۔ Thank you سجنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں افتخار تے تسیں میرا یوٹیوب چینل افتخار علی آفیشل دیکھ رہے او۔ ناظرین کرام، اج اسیں نہر دی سیر کرن ڈئے آں تے نہر دے ملحقہ علاقے جیہڑے اوہ وی دیکھ رہے آں تے شاہ چوہدری صاحب مینوں وی سیر کروا رہے آ تے تہانوں وی ہن جیہڑیاں اوہ گلاں جیہڑیاں اسیں درپیش آ اوہناں نوں دسن گے۔ ایہہ اچھا ڈاکٹر صاحب، ایہہ سجنو تے بیلیو، ایہہ تہانوں دسنا بھل گئے، اسیں پہنچے آں اک پانی دی جھیل تے، ایہنوں نہر وی کہندے آ۔ تے تہانوں دسیے، اوہ جیہڑا لال جیہا بٹن آ، اوہدے تے انگل لا دیو یا انگوٹھا لا دیو، تاں وی سبسکرائب ہو جاندا، تے لائک we کر دیو۔ تسیں دیکھدے پئے او ڈاکٹر افتخار تے شاہد چوہدری دے نال ڈاکٹر افتخار آفیشل۔ تے نویاں گلاں دے نال۔ سجنو، ایہنوں کہندے بیڑی۔ بیڑی دے وچ اسیں جیہڑا نا اوہ اج سوچیا وی سفر کریے پانی دا، تے بہت ساری نویں نسل، اوہناں نوں پتہ ای نہیں۔ ایہہ بیڑی جتھے پل آ گئے نیں، ہن گڈیاں آ گئیاں، ایہہ بڑی وڈی سواری ہوندی سی سجنو۔ ایہہ اپنے وڈیرے جیہڑے نیں نا، ایتھوں ای لنگھدے ہوندے سی۔ اج وی دریاواں تے ایہہ بیڑی توں ای کم لیا جاندا، تے ایتھے تک کہ بیڑی دے وچ موٹر سائیکل، کھوتے، ڈنگر، مجھاں، ہر شے، موٹر سائیکل، ٹریکٹر تک، ٹرالیاں تک دریا دے علاقے دے وچ نا ایہناں بیڑیاں دے وچ رکھ کے کراس کردے نیں، ٹھیک آ۔ تے اج وی جدوں کتے پل وی ہنگامی کتے بناؤنا پے جائے تے اوتھے وی اس بیڑی دا ای سہارا لیا جاندا۔ چوہدری صاحب، مینوں بڑا مزہ آ رہیا ویسے ایہدی ڈرائیونگ۔ تے ایتھے مزہ تے آؤنا ای آ، کتے مچھی چھال مار کے وچ نہ آ جائے۔ تے اینا ڈاکٹر صاحب خیال کریو۔ تے سجنو بیلیو، تہانوں دسنا بھل جاندے ہر ویڈیو تے، تے ایہہ ساڈے نال اصل تے جیہڑے معاون نیں نا تکنیکی، محنت اوہناں دی وی آ ویڈیو بناؤن لئی۔ اسیں تے صرف بہہ کے ایتھے بولدے ای آں، تہانوں گلاں سناؤندے آں، لیکن ساڈے نال اصل جیہڑے سجن بیلی نیں ساڈی ٹیم دے وچ، اوہ ساڈے نال موجود نیں، وحید بھائی نیں تے نوید جٹ۔ ہاں جی، بالکل۔ اوہ دوناں دی مشاورت وی ساڈے نال آ۔ اوہ پس پردہ اصل محنت اوہناں دی آ تے اسیں بیٹھ کے اوہناں نال ای ایہہ کم کردے آں۔ تے سجنو بیلیو، ایہہ بیڑی جیہڑی اے، ایہہ نہر تے آ، نہر دے وچ پانی چلدا اے، ایہہ بہت ڈونگھا پانی آ، ایہدے وچ بندہ ڈب وی سکدا۔ تے ایہہ لکڑ دی ہوندی جے تے ایہہ اتے تردی آ۔ سمندر تے کدی کراچی ٹر جاؤ نا تے اوتھے ایہنوں پیٹر لا کے اوہناں نے چلا چھڈیا، ایہنوں کشتی کہندے نیں، ٹھیک آ۔ تے ایہہ سجنو تے بیلیو، ہور ڈاکٹر صاحب، ایہہ جیہڑے درخت سائیڈاں تے نظر آ رہے نیں تہانوں؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ ڈاکٹر صاحب، ایہنوں ککر کہندے۔ ماشاءاللہ جی۔ تے ایہہ ماشاءاللہ جنگل وی اک سارا، ایہہ وی ذرا ایدھر نوں تھوڑا جیہا دکھاؤ۔ ایہہ جنگل ڈاکٹر صاحب، ایہہ لکڑ جیہڑی اے نا، ایہہ اس واسطے لائی اے کہ جیہڑے پشتے نیں نا نہر دے، اوہ مضبوط رہن، تاکہ ایہہ پانی جیہڑا نا گزردا ایتھوں تے، تاکہ نہر نہ ٹٹے۔ تے فیر ایہہ لکڑی کم وی آؤندی آ، ایہدے نال آب و ہوا وی صاف ہوندی آ۔ بالکل۔ اس علاقے چ تاں مینوں لگدا کہ ایہہ وی پینڈو اک علاقہ آ، ایتھے تے بارشاں وی زیادہ ہوندیاں ہونیاں نیں، بالکل، کیونکہ ایہہ جنگل آ۔ تے ہن اسیں پچھدے آں جیہڑے انکل کشتی چلا رہے نیں بزرگ، اوہناں دے کولوں کہ ایہہ کدوں توں کشتی چلا رہے نیں، کنے کو لوک ایتھوں لنگھدے نیں، ایہناں دی روزی کیویں، گزر بسر ایہدے تے ہوندی آ تے کیویں ہوندی آ۔ اسیں چلدے آں انشاءاللہ۔ ڈاکٹر صاحب، ایہہ قاسم بھائی نیں تے ہن آپاں ایہناں کولوں پچھاں گے، کشتی چلاؤندے نیں۔ سجنو تے بیلیو، کشتی چلاؤن والے نوں ملاح وی کہندے نیں، ناخدا وی کہندے نیں۔ تے ایہناں کول پچھدے آں ایتھوں کیویں لوکاں نوں روز ٹپاؤندے نیں تے گزر بسر ایہناں دا اس کشتی تے ای آ۔ تے کیویں ڈاکٹر صاحب، ایہناں نوں پچھو تسیں کہ کیویں گزر بسر ہوندا۔ بابا جی، ایہہ دسو کہ ایہہ کم کنی کو دیر توں کر رہے او؟ 45 سال ہو گئے۔ 45 سال ہو گئے نیں۔ اچھا، تے ایہہ دسو کہ روزمرہ دے وچ لوک ایتھوں کنی کو آمد و رفت ایویں ہوندی اے؟ ایتھے کوئی پتہ کائے نہیں ہوندا، 1000، 1200 بندہ آ ونج۔ اچھا۔ روز دا گارڈ، بلاک، رینج افسر۔ تہاڈا ایس کم دے نال گزر بسر ٹھیک ہو رہی اے؟ بس شکر اے جیہڑا کجھ اے۔ ایہہ ڈاکٹر صاحب، ایہناں دا مقصد دسن دا کہ 1000، 1200 بندے نوں ایہہ ایتھوں لنگھاؤندے نیں۔ ہاں جی، ہاں۔ ایہہ کراس کراؤندے نیں ایس نہر نوں۔ بڑی گل اے، بڑی گل اے جی۔ تے گزر بسر کہندے اچھا ہو رہیا ساڈا، تے بال بچے پل جاندے نیں ماشاءاللہ ایتھوں۔ بس شکر تے الحمدللہ۔ تے تسیں ایتھے جنگل چ ڈیرے لائے نیں تے کھان پین دیاں چیزاں کتھوں لے کے آؤندے او؟ جنگل ڈیرے لائے سی، خدا دیندے۔ ایہہ اپنے نال کڈ آلا نال اے، ایہدوں مثال لاٹا سنگار نال اے۔ ایہہ ویکھو سجنو، ایہہ ای دیسی لوکاں دیاں گلاں، ایہہ ای پینڈو دیاں گلاں ہوندیاں نیں کہ اوس بندے دی خدا تے توکل آ۔ اوہ کہندا میرا اللہ پاک دیندا، بندیاں دے ہتھ چ نہیں روزی۔ تے ایس واسطے اللہ پاک نوں ای یاد رکھنا چاہیدا۔ سجنو تے مترو، ایس ولاگ دے نال اسیں چاہندے آں اجازت۔ ڈاکٹر افتخار تے شاہد چوہدری دے نال تسیں دیکھ رہے پئے او پنڈ دیاں گلاں۔